السلام علیکم میرے بہن بھائیو، میں امید کرتی ہوں کہ آپ ٹھیک ہوں گے۔ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ جتھے جتھے میرے بھین بھرا رہندے نیں، اللہ اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ میرے بھین بھراوو، میں دوائی لین گئی ہاں تے میں اوہ پہلے دی ویڈیو بنی آ تے اوہ میں تہاڈے نال شیئر کرنی آ، تہانوں دسنے آں اگے۔ تے میرے ولوں میرے بھین بھراواں نوں میرے ولوں السلام علیکم۔ تے عاصمہ تے میں گئے ہاں اک دن دوائی لین واسطے، اوہ ویڈیو بنائی ہوئی ہے تے اپنے ویراں نال، بھین بھراواں نال ویڈیو شیئر کرنے آں۔ تے چلو۔ تے اوہدا زعفران دا دھیان کریو ماہی ڈاکٹر کولوں آ کے، اچھا؟ آہو۔ آہو، ایہہ دھیان کریں نا، کاکی نوں چکیں تے ماہی ڈاکٹر کولوں آ کے۔ ایہنوں چیز لیا کے دیو، میرا پتر، اوہ چیز لیا دے۔ پیسے دتے ایہناں نوں، چیز لیا کے دیو، زعفران نوں وی نا روندی اے، چیز لیا کے دئیں۔ ہاں۔ چلیے۔ چلو۔ تو بہن بھائیو، عاصمہ کوئی ٹھیک نہیں رہتی، تو ڈاکٹر کے پاس جا رہے ہیں۔ تو کہہ رہی مجھے جانے کے لیے، دوپہر تو بڑی ہو گئی ہے۔ ہاں جی، دھپ بہت آ تے ویسے ہی ہمت نہیں پینی، میں کہندی کوئی رکشہ ویکھ لینے آں اوتھے۔ چلو، رکشہ لبھدا، رکشے تے بہہ لاں گے۔ ہاں جی۔ تے نہیں تے ڈاکٹر نے وی پتہ نہیں ملنا کہ نہیں ملنا اوتھے، بھاویں ڈیوٹی نہ گئے۔ کہندی کہ ڈاکٹر مل جے، چلو ہاں پوری ہو جائے۔ 11 وج گئے نیں، 11:30 ٹائم ہو گیا۔ ہاں جی، اوہ تے ہے، میں صبح دی جاندی کری کری بچیاں نال، کدی کچھ تے کدی کچھ۔ ہاں۔ تو بہن بھائی چلتے ہیں، چلنے آں ڈاکٹر دے کول، اگر اوتھے ملدی ہے تے ٹھیک ہے، نہیں ملدی فیر ٹھہر کے چل جاں گے، فیر پتہ کراں گے ٹھہر کے۔ اوہ فیر شام نوں جانا پینا۔ تے آئرن دی ڈرپ اک دن ایہنے لوائی ہے، پہلے وی اک دن لگائی۔ ڈاکٹر کول پہلے وی گئی سی تے ڈاکٹر نے کہیا آئرن دی کمی بڑی ہے تینوں، آئرن دیاں ڈرپاں لگنیاں نیں۔ آئرن دیاں ڈرپاں لواواں گے کوئی، اوہنے کہیا چار پنج لگدیاں نیں۔ دو پہلے لوا لئیاں نیں۔ دو پہلے لگوا لئیاں نیں، ہن اج فیر لگنی اے اک تیسری۔ آہو، تے چلو اللہ کرم کرسے۔ میں دیکھو، میں وی تولیہ لیا، کیونکہ دھپ بہت زیادہ، اینی کو دھپ ہے شدید۔ میں چلو، ایہہ میرا تولیہ نا ذرا ڈھک لیا میں۔ تو چلنے آں۔ عاصمہ صاحبہ کافی دیر ہو گئی اندر گئی ہیں، ڈاکٹر صاحبہ ڈیوٹی سے ابھی آ رہی ہیں، تو کافی ٹائم لگ گیا۔ تو ابھی اندر ہی ڈاکٹر صاحب۔ ہاں، ہو گیا۔ ہنے آئے ڈاکٹر آئے میں۔ چلو ٹھیک ہے، چلو میں اتار کے ادھر نوں آ رہیا میں۔ چلو۔ 1100 دی دوائی بنی آ تے پیسے ہے نہیں تے میں دوائی لئی نہیں، ایہہ لئی تے۔ چلو ٹھیک ہے فیر، اچی بولو، مینوں آواز نہیں پتہ چلدا۔ میں کہیا 1100 دی دوائی لئی آ تے ایہہ ہجے دوائی لئی آ تے کچھ باہروں لینے پینی آ۔ اچھا جی۔ اوہ دین نہیں پیسے میرے کول تھوڑے۔ چلو ٹھیک ہے، اوتھے بہہ، پیسے ہن میرے کول۔ کیا کھا رہا ہے حرم؟ ہاں؟ ببل۔ ببل۔ ببل کھا رہے ہو؟ ہاں۔ تو حرم کیا کھا رہی ہے؟ ٹافی۔ او، بجلی وی آ گئی ہے، بجلی آ گئی۔ شکر ہے کتے بتی آ گئی۔ بتی آ گئی۔ گرمی، کل بدل، راتی بدل ہویا تے فیر وی اوہی حساب ہے۔ ہاں، بارش پئی کوئی، گرمی فیر اج ہو گئی بڑی۔ بارش پئی۔ حرم، کیا کھا رہی ہو؟ ٹافی؟ مجھے بھی دو۔ نہیں دینی؟ اچھا، غفران دینی ہے۔ چلو رکھو، اپنے کول رکھو، کوئی گل نہیں۔ شاباش، شاباش۔ تے فیر اوہ کی پکان دا کی کرنا اج؟ میں ڈاکٹر کول تاں ہو آیا تے ہن توں ڈرپ لوان نوں کہہ سی اوہنوں۔ چاول چوول ہی پکانے پینے آ۔ آہو، جے آ گئی تے لان واسطے تے لوانی آ تے۔ لوانی آ، اوہنوں کہنا آ، اوہنے لان واسطے آؤنا ہے۔ کیا فیر بھاویں لے آئے نال ہی آن لگے۔ تے فیر ہن کی، چاول چوول پکا لینے؟ چاولاں وچ وی کوئی چیز دیکھدے آں، کی پانا وچ۔ ہاں، ایہہ کی پانا؟ میں کوئی ریڑھی کڈھدا باہر، ٹائم آیا، لوڈا لا ہو گیا۔ دوپہر ساری گرمی بڑی تے میں سکولاں چھٹیاں ہو گئیاں نیں۔ آہ، تے ایتھے ہی اپنے تھوڑی دیر لا لو پنڈ اپنے، چلو اپنے۔ آہ، ایہہ پنڈ ہی لانا ہے یا لانا شام نوں کوئی، چلو ہانڈی پانی دا ہو جائے خرچہ۔ گئی دال؟ آہ، میں بھیج تی سی اوہ منڈے بچے دے ہتھیں، میں یار لے لے دکان توں۔ تے میں اوتھے کھلو کے رہیا منڈے دے لاگے، دکاندار لاگے، تے اوہ میں بھیج چھڈی اے تے۔ ٹھیک ہے، مل گئی ہے دال۔ صاف ہی ہے؟ ہاں جی، صحیح ہے۔ اچھا۔ ہاں۔ ایہہ ہیگا نا چاول، ایہہ چاول تے گھیو لے آندا ادھا کلو دا پیکٹ، پھڑو۔ ٹھیک ہے، تے چاول کنے لے آئے؟ چاول تن پا نیں میرا خیال، 70 آلے نیں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے فیر، میرے خیال تے کی کہندے وی گرمی بہت ہے۔ ہاں جی، میں کہیا گرمی بہت زیادہ تے دل نہیں کردا پیا سبزی، میں کہیا چل دال چاول ہی بنا لینے آں۔ آہ، دال چاول ہی آ، گرمی تے سبزی واقعی کوئی دل نہیں کردا جناب۔ ہاں جی۔ کل کریلے سی۔ ہاں، کل کریلے سی تے اج اج دال چاول، آہو، اوہی گرمی دال تے چاول بس ایہی نیانے بچے وی ایہی منگدے نیں۔ ہاں، شوق نال کھادے جاندے سی دال چاول۔ ایہہ رہے میں نا، میں فیر اوہ کٹاواں وال بازاروں۔ ٹھیک ہے۔ وال میرے کٹان والے سارے ہوئے نیں تے میں وال کٹاواں۔ آہو۔ ہائے، غفران 10 روپے دا جوس پین ڈیا، تے ایہہ سٹرا نہ پی، پیپ لا لو نال میرا بیٹا۔ تے پی۔ لیاندا، ددھ منگا لیا؟ ہاں جی، ددھ منگا لیا۔ ایہہ ددھ ہی، ایہہ کلو ددھ آ، بڑی مشکل پورا ہوندا پیا، نہیں پورا ہی ہوندا۔ ملدا ہی پیا، جنہاں کول چاہیدا، میں کہیا چل ودھ لے آواں کراں گے تے نہیں ملدا ہی پیا۔ ہاں۔ او بس ٹھیک آ نا، گلا سارا بھر گیا پتر تیرا، گلا سارا ایہہ شدائی۔ بھائی وارث صاحب، بھائی وارث کول آیا ہاں تے ٹائم سانوں کافی لگ گیا، شام ہو گئی ہے ویسے۔ بھائی وارث صاحب، گھنٹہ ڈیڑھ گھنٹہ بہہ لیا میں، تے ہن لگیا میرا نمبر کہ نہیں؟ ہاں، بیٹھو جناب۔ مہربانی بھرا دی۔ تہانوں ویسے ہی پیار نال بہا لیندے ایتھے۔ آہو، بس میں وی پیار نال ہی بیٹھا، میں جا کے ویسے سوچدا پیا، میں ویڈیو بنانی ہے، اپلوڈ کرنی ہے، میں تے ٹائم کافی ہو گیا ویسے۔ چلو، ایہہ لو جی۔ میں کہیا تسی ذرا دل چ انسان ہو زیادہ۔ اچھا۔ تے سانوں وی ذرا شوق بندا نئیں یار، آؤٹ کنٹری یا پاکستان دے وچ لوک تہانوں فیل کر رہے نیں یا شو دے۔ میں بھرا ایہہ ہوندا، میں بھائی وارث اپنے ایہناں دسی۔ تہاڈے قریب آ بالکل۔ ایہہ بھین بھائی او بچپن کے دوست بھی ہیں میرے، تو بس، جس کو کہتے ہیں کہ ہمارے حجام جو ہیں، یہی ہے بچپن کے۔ شروع میں حجام ہی یہ رہے ہیں ہمارے۔ اسیں وی ایہہ چاہندے کہ جیہڑے آؤٹ کنٹری دے لوک نا، جو پاکستان دے وی لوک اچھے لوک ہے نا، ایہہ چھوٹا بھائی ہے جناب، تے ایہدا تعاون کریا کرو۔ مہربانی۔ ویڈیو دیکھیا کرو، شیئر، لائک یا فالو جو وی بندا ہے نا، ہاں جی۔ تے نا جناب، بنا لوس دیا کرو۔ حق دا جناب بھائی ساڈے۔ بہت شکریہ، مہربانی جی بھائی وارث۔ یار، مغرب دیاں اذاناں وی ہون والیاں تے پر کٹائیے وال۔ کٹا آیا تے عاصمہ۔ کٹا آئے او، چنگا سگوں، ہولے ہو گیا۔ آہو، تے ایہہ ڈرپ وی بڑی لیٹ لا گئے آ۔ آہو، ایہہ ہن تے لا کے گئی اے ایڈی لیٹ۔ کہندی میں ڈیوٹی توں بڑی لیٹ آئی ہاں۔ ڈیوٹی توں بڑی لیٹ آئی۔ ہاں جی۔ آہو، تے اوہ بڑی لیٹ لا گئے تے میں وال کٹا کے تے ہن کنی لیٹ میں، میرا نمبر وی اوہنے بڑی لیٹ لایا۔ آہو، میں تہانوں ڈیکدی پئی سی، میں کہیا اجے تک آئے نہیں۔ ہاں، بس میں لیٹ ہو گیا سی۔ ہاں، لیٹ ہی بڑا کر تے ایہہ ہلے ہے پیری تے بدل وی چمکدا پیا، بدل وی ہو گیا۔ ہائے، ہن تے لا گئی اے، ہے وی فل انج کیتی دی۔ اللہ ہی خیر کرے۔ آہ فل کیتی دی اے۔ ہاں، میں وی کہیا میں فل ہی کر دیو۔ اللہ دے سپرد کرنا ہن۔ ایہہ مک جے سہی، بدل بدل نہ آئے یار۔ ہاں، اللہ خیر کرے، بدل بعد چوں آسی۔ تے روٹی پکا لئی سی انج؟ ہاں جی، روٹی پکا کے ویہلی ہو گئی، کھا وی لئی اے انہاں نے۔ کھا لئی؟ ہاں جی۔ تسی کھا لو ہن۔ چلو میں کھا لینا۔ ایہہ ناڑ نہیں انج چلدی پئی۔ اوئے ہوئے، ایہو ناڑ تیری مشکل چلدی اے، ناڑ نہیں لبھدیاں ہی نہیں پئیاں، ایڈی اوکھی۔ پہلے ایہہ بانہہ تے لائی اے تے ناڑ بھل گئی۔ آہو۔ تے پٹ کے فیر ایتھے لائی اے۔ ٹھیک۔